حضرت عیسیٰ روح اللہ علی نبی جنا علیہ الصلوۃ والسلام ایک دن اپنے گھروں باہر نکلے سیر کردے ہیں کی ویکھیا کہ سمندر کے کنارے تے ایک پرندہ ہے وہ اڑ کے گارے دے وچ چھال مار دیندا ہے اپنے پراں نوں لبیڑ لیندا ہے کیچڑ دے وچ اپنا پورا جسم گارے دے نال بھر لیندا ہے لتھڑیا جاندا ہے پھر وہ پرندہ اڑ کے سمندر دے وچ جاندا ہے جا کے تاری ماردا ہے تے بالکل پھر سفید ہو جاندا ہے بالکل صاف ستھرا وہ جسم ہو جاندا ہے تے جڑے اللہ والے ہوندے نے نا وہ ہر گل تے غور کردے نے یار پرندہ کیوں کردا ہے آپ کوئی حکمت کوئی ریزن ہے نا اور پرندے نے ایک باری گارے دے وچ اپنے آپ نوں لبیڑ کے پھر جا کے سمندر دے پانی کود کے پھر اپنے جسم نوں صاف کیتا تے حضرت عیسیٰ فرمان لگے میں ویکھنا شروع کر دیتا کہ رب دی قدرت ویکھیے پرندہ کردا کی ہے پھر پرندہ ایک باری آیا پھر گیا جا کے جسم صاف کیتا دوبارہ پھر گارے دے وچ آ گیا دوبارہ پھر نے اپنے جسم نوں لبیڑ لیا دوبارہ پھر پانی دے وچ دوسری باری آیا پھر تیسری باری آیا پھر گیا چوتھی باری آیا تو پھر گیا تو پھر آیا تو پھر پنجویں باری آیا تو گل پھر رک گئی اور پانچ تو تسی سمجھ جانا پانچ دی گل کیڑی ڈاڈی ہے ہاں جی پانچ تن پاک بھی تو نمازاں بھی پانچ نے انہوں نے 5 باری اینج کیتا اپنے جسم تے گارا لگا کے پھر پانی دے وچ جاندا ہے اپنے جسم نوں صاف ستھرا کر لیندا ہے تے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام بڑے حیران تے بڑے پریشان کھلوتے نے تعجب پہ کرتے ہیں مالکہ کی قدرت ہے یہ پرندہ کی پیا کرتا ہے کدی گارے وچ جاندا ہے کدی پانی وچ جاندا ادو جبریل امین آ گئے حضرت جبریل امین حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ آ گئے آ کے عرض کرتے ہیں اے اللہ دے نبی کیوں پریشان کھلوتے میں اللہ دی طرفوں پیغام لے کے آیا ہوں حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام فرماندے نے یار جبریل گل سمجھ نہیں آندی اے پرندہ کدی پانی دے وچ چھال ماردا ہے کدی گارے دے وچ چھال ماردا ہے گارے دے وچ آندا ہے اپنے پراں نوں لبیڑ لیندا ہے پھر پانی دے وچ چھال ماردا اپنے پراں نوں صاف ستھرا کر لیندا ہے انہیں ایک باری کیتا دو باری کیتا تین باری چوتھی باری نے 5 باری کیتا ہے مینوں ماجرا سمجھ نہیں آ رہا ماجرا کی ہے ہن حضرت جبریل امین کردے نے سونے اللہ دے آخری نبی آن گے جنہاں دا نام حضرت محمد مصطفیٰ ہوے گا جڑا پرندہ سونے ایک سبق سکھا رہا ہے اے امت محمدیہ دی شان ہے انہاں اُتے 5 نمازاں فرض ہون گیاں فرمایا جڑا پرندہ گارے دے وچ چھال ماردا ہے اپنے پراں نوں لبیڑ لیندا ہے ایویں امت محمدیہ دی شان ہوے گی انہاں کولوں گناہ ہو جان گے پر لیکن وہ 5 ویلے اللہ دی بارگاہ وچ جھک جان گے جننے بھی گناہ ہون گے جویں پرندہ پانی دے وچ چھال ماردا ہے اے سارا جسم صاف ستھرا ہو جاندا ہے ایویں امت محمدیہ دے وچوں جڑا 5 ویلے نماز پڑھے گا اللہ او دے بھی گناہ معاف کر چھڈے گا اللہ اودیاں بھی خطاواں نوں معاف کر چھڈے گا فرمایا جویں پرندہ گارے دے وچ لبڑدا ہے ایویں او بندیاں کولوں بھی خطاواں ہو جاون گیاں لیکن جدوں مسجد دے وچ اذان گونجے گی اللہ اکبر لوکو اللہ سب تو بڑا ہے اللہ سب تو بڑا ہے حی علی الصلاۃ دی آوازاں گونجدیاں نے لوکو آ جو نماز ول فرمایا امت محمدیہ دی شان ہوے گی او سارے کام کاج چھڈ کے اللہ دی رضا واسطے مسجدے جمع ہو جان گے فرمایا جدوں مسجدے جمع ہو جان گے نماز ادا کرن گے جویں پرندہ پانی دے وچ چھال مار کے صاف ستھرا ہو گیا ایویں ہی وہ بندے نماز پڑھن گے کدی قیام کرن گے کدی رکوع کرن گے کدی سجدے کرن گے اللہ دی بارگاہ وچ دعاواں منگن گے اپنے گناہاں دی معافی منگن گے فرمایا کالی کلی والے دے صدقے اللہ اودیاں خطاواں نوں معاف کر چھڈے گا رج نعمت کھاون گے انعام بھی پاون گے جڑے نمازاں پڑھن گے اللہ انہاں نوں جنت بھی عطا کرے گا پھر جنتی نعمتاں بھی لبن گیا فرمایا اللہ کریم بڑا پروٹوکول عطا کرے گا رج نعمت کھاون گے انعام بھی پاون گے رج نعمت کھاون گے انعام بھی پاون گے سرکار تے نوکر جد جنت وچ جاون گے سرکار دے نوکراں نوں جنت لبنی ہے یعنی نماز پڑھیا جنت بھی لبے گی تے جنتی نعمتاں بھی لبن گی تے لگ موجہ لگنی ہے لیکن مزہ آئے گا کہ اج ٹھنڈا پانی ہے اٹھ فجر دے ویلے چھڈ دے بستر تو حضرت مولا کائنات سارے بابے اسی تو سوچتے چلو جب رج کے سواں گے لیکن بابے پتہ کی خوشی کرتے سن جب سردی دیا راتاں آندیاں سن تو بابے نوں چاہ چڑھ جاندی سی کسی نے پوچھا بابے کی گل ہے فرمایا یہ گل سمجھانی ہے رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے تے درد منداں نوں یاد سجن دی ستیاں آن جگاوے فرمایا لوکاں نوں چاہ چڑھ کے لمبیاں راتاں رج رج کے سواں گے فرمایا سانوں تو چاہ تاں چڑھے نے اسی ہور لمبے سجدے کر فرمایا سانوں اس گل تے چاہے کہ ایڈی لمبی رات ہے نہ کوئی سانوں ویکھے گا نہ سانوں کوئی سمجھانے گا میں ہوواں گا تو میرا رب ہوے گا سبحان تے حضرت مولا کائنات دی گل سنو
آپ فرماندے ہیں لوگوں سردی دے وچ اے ہن تے نیمتے بڑیاں آ گئیاں نے اے اس دور دی ذرا سوچ ہن تے موٹر آ گئیاں گیزر آ گئے پتہ نہیں کی نہ کی کچھ آ گیا تے نمازیاں دی تعداد پھر بھی پوری نہیں جی انہاں نیمتاں ہون دے باوجود نگاہ پانی ہے تے پھر بھی کناں دی ٹھنڈ لگدی مری ٹر جاندا ہے مری ٹر جاندا ہے اور جی میں نظارے ویکھنے نے میں کہا تو اللہ دے گھر وچ آ وضو کر کے ویکھ اللہ تینوں اپنے نظارے کراندا حضرت علی پاک فرماندے نے سردی دی راتاں ہون تے ٹھنڈا پانی یخ ہوے فرماندے مینوں بڑا ہی چنگا لگدا ہے آپ فرماندے نے ٹھنڈے پانی دے نال میں وضو کراں تے مینوں بڑا ہی سکون ملدا ہے تے گرمی دے روزے ہون آج دن میں یہ گلاں اوکھیاں لگدیاں نے جی گرمی دے دیہاڑے انی گرمی لمبا دن کیویں لیکن بزرگ سانوں حضرت علی پاک نے سمجھا چھڈیا گرمی دے روزے ہون تے سردیاں وچ ٹھنڈا پانی ہوے فرمایا جڑا بندہ مومن ہوندا وہ کبھی بھی تھڑکدا نہیں وہ تو پریشان نہیں ہوندا جہدے دل وچ رب دی محبت آ جاوے نا لوگوں ٹھنڈا پانی پھر کوئی رکاوٹ نہیں بنتا وہ کہنا نہ بھی نہ میں سارا کچھ چھڈ دواں گا لیکن اپنی رب دی بارگاہ وچوں میں نہیں رہ سکدا اپنے رب دی بارگاہ وچوں میں حاضری دینی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدوں بندہ ایک اذان پڑھدا ہے نا جدوں مسجد آواز ہوندی ہے ہن تے اللہ پاک نے کتنا کچھ اذان ہوندی ہے سپیکر دے وچ پہلے ہوندا سی مینار دے وچ بندے نے کھلو کے اذان پڑھنی تاکہ آواز دور دور تک پہنچے ہن تے سپیکراں وچ دور دور تک آواز آٹومیٹک پہنچ جاندی بندے نوں ڈبل زور بھی نہیں لانا پیندا لیکن آواز سپیکراں دے بڑی دور تک پہنچ جاندی ہے سونے اذان دی آواز دی برکتاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں مؤذن اذان پڑھدا ہے مؤذن اذان پڑھدا ہے فرمایا جتھے جتھے تک مؤذن دی آواز جاندی ہے او دے واسطے فرمایا کہ دریاواں دی مچھلیاں بھی بخشے دی دعاواں کردی اللہ کو کہندا نہیں مینوں شرم آندی ہے اذان پڑھدے میں کہ تینوں تے نہیں آنی چاہیے شرم تو گناہ کردے آنی چاہیے اذان پڑھدے شرم نہیں آنی چاہیے شرم لا کے اذان پڑھنی چاہیے یار میں اذان پڑھاں گا اللہ پاک دا نام اللہ اکبر فرمایا جدوں مؤذن پڑھدا ہے اللہ اکبر مؤذن خاموش ہو جاندا ہے پھر دوسرا بندہ جڑا اذان سندا ہے بڑا ساڈا معاشرے دا عالمی ہے پہلے وقت ہوندا سی لوکی اذان ہوندی تے اذان سنتے سی ہن وقت ایسا آ گیا کہ لوکی کہندے اذان مکدی کیوں نہیں سمجھ جو بھی گل ہے کیونکہ موبائل ہے نا موبائل مجبور کر دیا ٹی وی سکرین مجبور کر دی پہلے تو ہوندا سی ٹی وی بند کر کے موبائل بند کر کے اذان اسی توجہ دے نال سنتے ساں تے پھر نیکیاں کماندے ساں ہن ٹی وی دی سکرین چلدی ہے آواز بند ہے انتظار ہو رہا کہ اذان کدوں مکدی ہے نہ میرے ویر سنی یہ اذان دا جواب دین دا کڈا بڑا اللہ نے رتبہ عطا کیتا ہے کنیاں نیکیاں لبدیاں نے کی ہوے گا 2 منٹ وچ بندہ مرتا نہیں چلا جی موبائل بند ہو جائے 2 منٹ 1.5 تو 2 منٹ لگدے نے اذان نوں تے جیڑا بندہ اذان سنے گا کنیاں نیکیاں لے کے جاوے گا پہلا حضور دا فرمان حضور نے فرمایا جیڑا بندہ اذان نہیں سندا اذان ہو رہی ہے اپنی گپاں چ لگا ہے انہوں پتہ ہی نہیں اذان ہو رہی فرمایا کہ جیڑا بندہ اذان دا ادب نہیں کردا احترام نہیں نہ کردا اللہ معاف کرے فرمایا بے ایمان ہو کے مرے گا یار انہوں انی بھی ہدایت نہیں ملی کہ میں اللہ کا نام لیا جا رہا مسیتے میں اذان ہی خاموش ہو کے سن لا اپنی گپاں ہی روک چھڈا 2 منٹ واسطے پہلی دوسرا فرمان میرے نبی پاک دا حضور نے فرمایا اے خواتین سنو جدوں میرا یار بلال اذان آکھے نا تے تسی بھی جدوں بلال اذان کہے تے اذان نوں توجہ نال سنیا کرو خاموشی دے نال اذان سنیا کرو تو او جڑے کلمات نے اوویں انہاں نوں ریپیٹ کریا کرو دہرایا کرو خواتین نے کیتے ہور ثواب پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا خواتین مؤذن آکھدا ہے اللہ اکبر خاموش ہو گیا تسی آکھیا اللہ اکبر فرمایا کہ جن ایک بار آکھیا اللہ اکبر خواتین کے واسطے فرمایا کہ اللہ تھانوں 1 لاکھ نیکیاں عطا کرے سارے نہیں بول رہے ہو کہ وہ تو کتنے مہنگائی ہوگی ہر چیز میں آگے لگی لیکن رب کی رحمت اجے بھی سستی ہے یار کتنا ٹائم لگیا صرف یہی آخیا اللہ اکبر 2 کلمات ہو گئے اے خواتین تسی اذان دا جواب دینا ہے اذان دے 15 کلمات بنتے ہیں لیکن جیڑی فجر دی اذان ہوندی ہے وہ 2 کلمات بدل جاندے ہیں الصلاۃ خیر من النوم تو ٹوٹل وہ 17 کلمات بن گئے ویسے جیڑی اذان دن دے ٹائم پڑھی جاندی ہے 15 کلمات بنتے ہیں فرمایا کہ خواتین تسی اذان نوں سننا اذان دا جواب دینا اللہ کریم تھانوں 15 لاکھ نیکی عطا فرماوے تو 15 لاکھ تھوڑے گناہ معاف ہو جان گے تو 15,000 اللہ تھوڑے درجے بلند کر چھڑے ہوں ساری باری آ گئی یہ تو خواتین کی گل مک گئی خواتین نے عرض کی حضور یہ تو سارے واسطے تو مردوں واسطے فرمایا مردوں واسطے ڈبل ثواب ہے وہ تو سبحان اللہ ڈبل نکلنی چاہیے فرمایا بندیاں واسطے ڈبل ثواب ہے فرمایا اگر کوئی بندہ اذان سن کے نال کلمات ریپیٹ کرتا ہے یعنی دن کے ٹائم کی اذان کی گل کرنا ایک بندہ اذان سنتا ہے
उवें उवें कलिमात नाल दोहरांदा है। कोई खुद जाके कर लेना, जिन्हों अल्लाह करे पंजे अजाना का जवाब देने का भी अल्लाह मौका दे छे। फिर जी तकबीर पढ़ी जाती वही भी आही फजीलत है। तकबीर के 17 कलिमात होंगे ने, कद कामत सलाह आ कलिमात ने। हजूर ने फरमाया कि जिहड़ा बंदा अजान पूरी का जवाब देगा अल्लाह उन्हें 30 लाख नेकी अता फरमाएगा। सुभान अल्लाह, लॉटरी नहीं लग गई, सुभान अल्लाह मौजा लग गई। 1.5 मिनट के 30 लाख नेकियां लभ जान, होर बंदे की चाहिए। फरमाया कि 30 लाख अल्लाह तुहाडे गुनाह माफ कर सकता है, और 30,000 थोड़े अल्लाह दर्जे बुलंद कर दिंदा है। तो जाके खुद हिसाब ला लेना, एक अजान दी 30 लाख नेकियां ने। जिन्हें 5 अजाना का जवाब दिता तो जिन्हें जिन्नियां अजाना सुनिया, उधर ही मसीत हुई, इधर हुई, सज्जे खबे जेडे पिंड चली आवाज सुनी वो खामोश होकर अजान का जवाब दे गया। तो हिसाब ला लेना, उन्हें 5 अजाना का जवाब दे दिता तो 5 मिनटों में कितना खजाना उन्हें इकट्ठा कर लिया। सुभान अल्लाह। एक गल नहीं है कि बंदा सोचे यार मैं निकियां कमावा, जिवें भी अल्लाह पाक मौका देवे। तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया जो मुअज्जिन आखदा है अल्लाहु अकबर, ये जवाब देने वाला भी आखदा है अल्लाहु अकबर। फिर मुअज्जिन आखदा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, ये जवाब देने वाला भी पढ़दा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। फरमाया जो मुअज्जिन ये कलिमात आखदा है अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह, फरमाया सरकार का दीवाना झूम जाता है, होठ भी एक दूसरे को चुम लेंदे ने, दीवाना चुम के अखा से ला लेंदा। ये नाम कोई काम बिगड़ने नहीं देता, बल्कि बिगड़े भी सवार देता है। नाम मुहम्मद, सोना नाम मुहम्मद दा साडी अखियां दा चानने, और चुमे अखियां ते लाया कर तेरे दुख मुक जावणगे। सोने के नाम दिया बरकतां ने। हजरत बिलाल हबशी अजान पढ़ते हैं लोगों, हजरत अबू बकर सिद्दीक ने टूटे चमके अखा ते लाए ने, अजान मुकम्मल हो गई है। मेरी सरकार ने फरमाया यार बिलाल तेनू पता है अज मेरे यार सिद्दीक ने की कीता है? अज गिरी हजूर मैनू पता नहीं, तू सही फरमा छो। फरमाया यार बिलाल तू अजान पढ़ता पिया से जो साडा नाम है नामी इसमें ग्रामी आया है, दीवाने ने चुमके अखा ते ला लिया है। सरकार ने तो ऐलान फरमाए, फरमाया जेड़ा साडा नाम चुमके अखा ते लावेगा ओदी अखा में कभी पीड़ नहीं पवेगी। जो नाम मुस्तफा जो में दुखती नहीं कभी आंखें, पहन ले जो प्यार उनका बदन मैला नहीं होता। दूसरा सरकार ने फरमाया यार बिलाल जेड़ा बंदा साडा नाम चुम के अखा ते लावेगा कल कियामत वाले दिहाड़े मैं ओदी बाह फड़ के उन्हें जन्नत दे विच लैके जावांगा। सुभान अल्लाह, दस नहीं आ गई। फरमाया कि जो मुअज्जिन आखे वो सरकार ते दरूद भी पढ़े, फिर मुअज्जिन आखदा हय्या अल सलाह, ਇਹਦਾ जवाब देवे ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह, फिर आखे हय्या अल फलाह, ये फिर पढ़े ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह, फिर कहे अल्लाहु अकबर, ये भी इंज ही आखे। फिर मुअज्जिन आखे ला इलाहा इल्लल्लाह, फरमाया कि बंदा भी इंज आखे लेकिन दिलों आखे। ये मेरे नबी के कलिमात में गौर करना, सरकार ने फरमाया सारियां गल्लां नाल रिपीट करता जाए लेकिन दिलों करे, ये नहीं कहे कि अजान मुकदी नहीं, दिलों कहे। और जो अजान होंगी है अल्लाह की रहमत का नज़ूर होंगे उस पिंड कि मेरे कलिमात बुलंद किए जा रहे, सुभान अल्लाह। फरमाया दिलों अजान का जवाब देवे, हजूर फिर लभेगा। पहले तो असं सवाब सुनिया कि इन्ना सवाब है। फरमाया कि जेड़ा बंदा सारी अजान सुन के उन्हें अजान का जवाब दिंदा है अल्लाह उन्हें जन्नत अता कर छड्डदा। सुभान अल्लाह। यार 30 लाख नेकियां भी नाल जन्नत का सर्टिफिकेट भी, सुभान। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया फिर कल क़यामत का दिन होगा, कल क़यामत वाले दिहाड़े की होगा, सारे नबी पैगंबर रसूल रब की बारगाह विच हाजिर ने। हजरत आदम तो लग के हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम तक सारे नबी सारे पैगंबर सारे रसूल अल्लाह की बारगाह विच हाजिर ने। अल्लाह ने फरमाया यार बिलाल अज खड़ा नहीं होंदा, मेरे नबी का गुलाम बिलाल किथे वे? यार मैं अगे भी कई बार जुमला आखिया सी, ये वाइट स्किन का कोई कमाल नहीं, चिट्टी चमड़ी का कोई कमाल नहीं, असल बंदे का दिल चिट्टा होना चाहिए, बंदा दिल का खरा होना चाहिए। ये रंगता में कुछ नहीं रखा, दिल का बंदा खरा होवे, दिल विच कोड़ ना होवे, दिल दे विच बुग़्ज़ ना होवे, हसद ना होवे, मुनाफकत ना होवे, दिल का बंदा खरा होवे, फिर अल्लाह करीम उन्होंने रंग ला दिंदा है। देखो ना बिलाल हबशी रंग के काले सन, मोटे मोटे होंठ सन, लेकिन देखो अल्लाह ने कितना रुतबा अता किया। हुरा दी सरदार नहीं, मेरे सरकार ने फरमाया नहीं हुरा दी सरदारे अपने हुसन ते मान पे कर दी है, तू की जाने मेरे यार बिलाल की शान है। मैं तेनू की पता मेरे बिलाल की की शान होगी, क़यामत का दिहाड़ा होगा, मेरा रब मेरे बिलाल नू इन्ना हुसन अता करेगा, इन्ना हुसन अता करेगा, नहीं हुरा दी सरदारे तू तो कुछ भी नहीं लगती यार, इन्ना अल्लाह हुसन अता करेगा बंदा दिल का चंगा होवे।
بلال حبشی دل دے بڑے کھرے سن. اللہ پاک نے فرمایا میرے نبی دا امتی یار بلال کتھے دے؟ حکم ہوئے گا بلال جی مسجد نبوی شریف وچ اذان پڑھدا سی اج قیامت دا دن اج بھی اذان پڑھ. ہائے ہائے یہ مؤذن جہاں کام ہے کوئی عام دے شعبہ نہیں, اللہ بڑی عزت عطا کرتا ہے. فرمایا یا بلال اٹھ اج بھی اذان پڑھ جڑی تو مسجد نبوی شریف دے وچ پڑھدا سی. تو ذرا سوچو نا حضرت آدم جو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی پیغمبر رسول حاضر نے, میری سرکار کرسی صدارت پہ بیٹھے ہوئے نے, سارے نبیوں دے امام نے. ہن جب بلال حبشی نے اذان شروع کی تھی اللہ اکبر کلمات اشہد ان لا الہ الا اللہ پڑھیا, پھر اشہد ان محمد رسول اللہ. گل سمجھنا ذرا, دل اجازت دے تو پھر اگلی گل کری. ہن حضرت بلال حبشی فرماندے نے جدوں اللہ دا حکم کہ بلال چل اج اذان پڑھ, بلال حبشی فرماندے لوگوں میں اذان پڑھنی شروع کی تھی جدوں اس کلمات تے پہنچیا اشہد ان محمد رسول اللہ. بلال حبشی فرماندے نے میں جدوں یہ کلمات آکھے نے سارے نبی بھی کھڑے ہو گئے نے, سارے پیغمبر بھی کھڑے ہو گئے نے, سارے رسول کھڑے ہو گئے نے, ساری مخلوق کھڑی ہو گئی, ہر پاسے آواز بلند ہو گیا, ہر پاسے کوئی نعرہ پیا بجدا ہے اشہد ان محمد رسول اللہ. ہر پاسے کوئی نعرہ بجا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت. فرمایا کہ اج اسی سارے نبی بھی بلال اگے تو کلا آکھدا سے مسجد نبوی اج اللہ دی ساری مخلوق گواہی پا رہی ہے, اللہ دے سارے نبی گواہیاں پاندے پے نے. سونیا اسی سارے گواہی پاندے تسی اللہ دے رسول. پھر حدیث مبارکہ ایک بکریاں چران والا بندہ, توجہ نہ سننا, اسی جانے ڈیرے چلو پٹھے وڑدے ہیں کم کرتے ہیں, لیکن جدو نماز دا ویلا ہوئے نماز دی چھٹی نہیں, نماز ضرور پڑھی سونی ہو. سارے جٹ کی گل ملتی جلدی آ گئی جب مربے جائیے تو نماز اتنے نہیں چلیے, کپڑے صاف ستھرے ہوں, جگہ بھی صاف ستھری, اس چیز کا خیال رکھنا با وضو ہو کے. ہوں ایک بندہ بکریاں چرا رہا ہے, تمہیں پتا بکریاں چرانے بڑی دور تک نکل جاتے ہیں, اپنے ٹوڑے کو دوسرے پنڈوں بھی کراس کر دیں. ہوں ایک بندہ بکریاں چرا رہا ہے, ادھر نماز کا ٹائم ہو گیا, انہیں کی کیتا پہاڑ کی چوٹی کے اتنے کھلو کے اذان دیتی, اذان دے کے اس تو بعد انہیں نماز پڑھنی شروع کر دیتی. جدو اس نے نماز پڑھنی شروع کر دیتی تو اللہ دی ذات نے رحمت دی نگاہ کی تھی. اللہ دی ذات اللہ کا رہ رحمت جوش کے وچ آ گیا. فرمایا او فرشتے سارے ادھر توجہ کرو, تسی آکھدے سی مالکا اے بندے دنیا تے جا کے لڑائی جھگڑے کرن گے, فتنہ فساد خون دیا کرن گے. او فرشتے ذرا منظر دیکھو تے صحیح, پاویں بندہ بکریاں چرا رہا ہے پر نماز کا ٹائم ہو گیا, انہیں اذان بھی دیتی ہے, ہن نماز پڑھنی بھی شروع کر دیتی ہے. او فرشتے گواہ بن جاؤ تے پاویں بکریاں چراندا ہے پر اے دل وچ میری کنی محبت ہے, انہیں نماز دا نعرہ نہیں کیتا, انہیں نماز دی چھٹی نہیں کیتی, انہیں اذان بھی پڑھی ہے, وہ نماز نیت رہی ہے, وہ نماز پڑھی جا رہا ہے. فرشتے عرض کرتے ہیں مالک پھر کی ہونے والا ہے, مالک تو کی حکم فرماتا ہے. اللہ پاک نے فرمایا او فرشتے گواہ بن جاؤ, اے پاویں بندہ بکریاں چرا رہا ہے لیکن میرے نال کتنی محبت کرتا ہے, میری رضا واسطے انہیں اذان بھی پڑھی ہے, مینوں خوش کرنے واسطے اے نماز پیا پڑھتا ہے. او فرشتے گواہ بن جاؤ میں دے سارے گناہ بھی معاف کیتے نے, انہاں نے نماز دے صدقے جنت بھی عطا کر چھڈی. اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ. کیوں نہ کیے موجہ نے تیریاں غلاماں دیاں موجہ نے, سوڑیا تیرے غلاماں دیاں موجہ نے, سوڑیا تیرے نامے نام اس میں گرامی دا صدقہ ہے, اسی تھوڑی جی محنت کر دے ہاں, اللہ دی ذات سامنے نہ پروٹوکول عطا کر دیے. سوڑیا تیرے نام دا صدقہ ہے, جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا, میرا آقا تو نے خرید کر انمول کر دیا. یہ حضور دا صدقہ ہے, اللہ سامنے انہیں شان عطا کردا ہے. اگلی حدیث مبارکہ تھوڑا جا مڈ بنا کے گل بڑی چس دی ہے, جڑا بندہ نماز پڑھدا ہے سنو اللہ کی نیا شان عطا کردا ہے. نزہۃ المجالس دے وچ میری سرکار دا فرمان موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جنت دے وچ ایک شہر ہے, او دا نام جلال ہے. او دا نام جڑا ساڈا شہر ٹوبا ہے, یہ سرکار نے سانو گل سمجھائی ہے. فرمایا جنت دے وچ ایک شہر ہے, اس شہر دا نام جلال ہے. اس شہر کا نام سانو آ گلا یاد رکھنی چاہیے, وہ فلانی ملک کا پیر ہے, وہ چیزیں سانو فائدہ نہیں دیں گی, آ چیزیں نے سانو فائدہ دینا ہے. جنت کے ایک شہر ہے, شہر کا نام جلال ہے. فرمایا کہ جڑا شہر جلال ہے نا, وہ ایک بڑا ہی اونچا اللہ پاک نے محل بنایا ہے.
اس محل نو عظمت والا محل آکھیا جاندا ہے. عظمت والا یعنی بڑیاں شاناں والا محل, بڑیاں شاناں والا اللہ پاک نے محل تیار کیتا ہے. فرمایا کہ بڑا عظیم الشان شہر ہے, فرمایا کہ بڑی سوسائٹی اچھی ہے, بڑا اللہ پاک نے نعمت عطا کیتیاں نے, اللہ پاک نے کنی عزت عطا کیتیاں نے. فرمایا لوکو جلال شہر ہے, او دے وچ اللہ پاک نے بڑے خوبصورت محل تیار کیتا ہے, بڑی اونچی کوٹھی تیار کیتی ہے, بڑا عالی شان اللہ پاک نے محل تیار کیتا ہے جنوں عظمت والا محل آکھیا جاندا ہے. اس محل دے اندر اللہ پاک نے ایک گھر تیار کیتا ہے جنوں رحمتاں والا گھر آکھیا جاندا ہے. اللہ کرے جنہیں سبحان اللہ کیے جن کا نصیب ہو جاوے, اس گھر دے وچ رہنا نصیب ہو جاوے جڑا اللہ پاک دا اسم پکاردا ہے, اللہ پاک دی پاکی بیان کردا ہے. سونے فرمان لوگو عظیم الشان محل ہے, او دے وچ اللہ پاک نے ایک بڑا ہی خوبصورت گھر تیار کیتا ہے. اس گھر دا نام اللہ پاک نے رکھیا لوگو اے بڑی رحمتاں والا گھر ہے. فرمایا اس گھر دے وچ اللہ پاک نے 4000 فرمایا نوری تخت بچھائے ہوئے نے, 4000 نوری تخت بچھائے ہوئے نے, بڑی عالی شان دسترخوان سجے ہوئے نے. پھر سرکار نے غلامو اللہ پاک نے فرمایا لوگو ہن 4000 نوری تخت سجے ہوئے نے, ہن ایک ایک تخت دے اوپر اللہ پاک دے حکم دے نال فرمایا لوگو اللہ نے حورا دی ڈیوٹی لا چھڑی ہے. فرمایا ایک ایک تخت دے اوپر ہزاراں حورا بیٹھیاں ہوئیاں نے. حضور فرمایا کہ اوتے حورا بیٹھیاں انتظار پیا کر دیا نے. ہن صحابہ پاک کہندے نے سونیا ایڈا سونا شہر, ایڈا سونا شہر ہے, ایڈا بڑا اللہ نے محل عطا کیتا ہے, ایڈا سونا گھر عطا کیتا ہے. اس گھر دے وچ 4000 اللہ کریم نے تخت سجائے ہوئے نے, حورا ہزاراں دی تعداد وچ بیٹھیاں نے. سونیا اے مکان کنوں لگے گا, اے کوٹھی کنوں لگے گی. سونیا ایڈا مشان اے مکان کے دے نصیبہ وچ ہوے گا. سونے فرمایا دلی دار دے وچ گل سن کے سبحان اللہ نور آکی سرکار نے فرمایا صحابہ جڑا 5 ویلے اللہ دی بار کے وچ جھک جاتا ہے, 5 نمازاں پڑھدا ہے, اللہ انہوں محل عطا کرے گا. سبحان اللہ, ایک دفعہ سبحان اللہ. اور موجہ نہیں لگ گئی ہے ایسے جی کوٹھی بنی ہوگی نا 15 مرلے چو وہ تو سینے ہی بڑا ہو, میری کوٹھی بڑی وڈی ہے, آ کوٹھی کا کون مقابلہ کر سکتا. میں کہا تیری جی کوٹھی اٹاں کی بنی ہونی, سیمنٹ گارے کی بنی ہونی, آ جی جنت کی کوٹھی ہے نہ گارا نہ سیمنٹ نہ کوئی ہور, اتنے مشکو امبر ہے, اتنے ایک ایک سونے دی ہے, ایک ایک چاندی دی ہے, تو بطور گارا ہیرے جواہرات اللہ کے حکم دے نال تیار کیتے گئے نے. لوگ کو ایک کوٹھی کنوں لبنی ہے جہاں 5 نمازاں پڑھے گا. کلے جمعے تو گل نہیں مکنی, 5 پڑھنیاں پینیاں نے. کنیاں نمازاں پڑھے گا نہ, ہوں تو سانو پڑھنی چاہیے, اگے بھی پڑھتے ہیں, ہوں تو سانو ہور مان ہونا چاہیے یار ایڈی وڈی کوٹھی لبنی ہے. ایک بندہ کہنے لگا جی قبر دے وچ اسی دفن کر دیں ہاں, بندہ اتنے کردا کی ہے. میں انہوں یہی گل سمجھائی, میں کہ جے عمل ہوئے چنگے, جے تو زندگی چنگی گزاری ہوئی, راتاں بھی اللہ کی ذکر گزری, دن بھی اللہ پاک کی ذکر گزری, پھر لگ جانیاں نے موجاں. جے پیارے کام کیتے نمازاں نہ پڑھیاں پھر بڑا اوکھا ہی ہے. سرکار کی بارگاہ ایک صحابی آئے, ہن سنو امام نہیں بندہ بن جاتا, نتھو خیرا ہر بندے کی نصیبوں میں نہیں, یہ اللہ انہیں مسلح دینا جنہوں اللہ شانہ عطا کرتا ہے. اذان بھی وہی بندہ پڑھتا ہے جہاں رب رسول کا پیارا ہوتا ہے, تو پھر مسلح سے کھلو کے نماز بھی وہی پڑھاتا ہے جہاں رب رسول کا پیارا ہوتا ہے. سنو میں اپنے کو گل نہیں کی, سرکار کی حدیث مبارکہ ہے, سرکار کی بارگاہ میں اپنے جڑے بچے قرآن پاک حفظ کرتے ہیں انہوں واسطے حدیث سنان لگا. بچوں کدی دل چھوٹا نہ کری, ملے والے کی کہیں گے کنیاں تو گلاں کر لیں گے, پر تو کدی دل ہونا نہ کری, تو دل چنگی طرح کہا کہ قرآن پاک پڑھتا رہا, اتنے بھی اللہ تیری موجہ لگے گا, اگے بھی تیری موجہ لگ جانے. حافظ قرآن کے ماپیاں دنیا کے لوگ کہتے یار فلانا بچہ حافظ ہے, اے وہی ماں ہے, اور فلانا بچہ حافظ ہے, وہ پیو ہے. یار دنیا کے اتنے بھی عزت لبدیاں نے, اگے جنیا عزت اللہ عطا کرے گا. اللہ حافظ قرآن کے ماپیاں سونے کا تاج پہنا دے گا. تو پتا جہاں ماپیاں جڑے ہوئے ہیں جنہوں نے قیامت والے دیہڑے, فرمایا کہ ساری دنیا ایک پاسے کھلو جائے, جڈا قیمتی جوڑا حافظ قرآن کے ماپیاں اللہ دے گا, پوری دنیا مقابلہ نہیں کر سکتی. تو سب تو امیر بندہ تو وہ ہے جہاں دل میں رب کا قرآن ہے. سرکار کی بارگاہ سے صحابی ہے, حضور کوئی ایسا عمل دسو میں وہ عمل کرا مینو جنت لبے, عمل کرا تو مینو جنت لبے. سوال پوچھا ہے, سرکار نے فرمایا اذان پڑھیا کر. کی کریا کر, اور بولو یار کی کریا کر. صحابی کا سوال سی, سونیا کوئی ایسا عمل دسو میں کرا تو جنت لبے. فرمایا کہ نماز اذان پڑھیا کر, اللہ تینوں جنت عطا کرے گا. عرض کی تھی حضور یہ ڈیوٹی بڑی سخت ہے, سونے میرے کو نہیں پہنچیا جانا. حضور میں نہیں اذان پڑھ سکتا. فرمایا پھر امام بن جا. دلی کہہ گئی نا سبحان اللہ. سونے نے فرمایا امام بن جا. سرکار فرما رہے ہیں جنہوں کا ممبر ہے, جنہوں کا مسلح ہے, سرکار فرما رہے ہیں امام بن جا, اللہ تینوں جنت عطا کرے گا.
پہلا کم جا اذان پڑھ، حضور میں نہیں پڑھ سکتا، فرمایا پھر نماز پڑھا کر، تو یہ بھی بڑا دل گردے کا کم ہے، ہر بندے کی سننی پڑتی ہے۔ فرمایا امام بن جا، اللہ تیری جنت عطا کرے گا، گل مکی توجہ اب بچے چپ، فرمایا کہ امام بن جا اللہ تیری جنت عطا کرے گا، حضور یہ بھی میں کام نہیں کر سکتا، حضور لوگوں نے یہ گلاں سننی پڑنیاں نے، حضور میں کام نہیں کر سکتا، میں کدی سنا گا، حضور میں امام نہیں بن سکتا، میں اچھا چل پھر اینج کر، جتھے امام کھلوتا ہے نا مسلے تے امام دے پیچھے نماز پڑھیا کر، فرمایا امام دے پیچھے کھلو کے نماز پڑھ اللہ تینوں جنت عطا کرے گا۔ اور یارو گل سمجھن والی ہے تے میرا نبی نے سٹیپ نہ چھڈی ہے، اور جے پیچھے کھلو کے نماز پڑھے جنت لبدی تے اگلا کتنی شان والا ہوگا۔ یہ گل میں اپنی نہیں کی، سرکار دی حدیث پڑھ کے سنائی، یعنی سے اپنے بچوں کو دین وال لے کے آئیے، سارے بچے اذان پڑھیں اللہ شان عطا کرے گا، سارے بچے مصلی تے آ کے نماز پڑھان، سارے بچے رب دا قرآن پڑھیں، سارے بچے نبی دی حدیثاں پڑھ کے سنان، تو کتنی شان والی گل ہے۔ الحمدللہ 11ویں شہید دی محفل آنے والی ہے، جو بھی سارے ماشاءاللہ 18 بچے جنہوں نے ماشاءاللہ ناظرہ قرآن پاک، ایک حفظہ بچہ مکمل ہو گیا، 2 بچے اور اینڈ تک پہنچنے والے ہیں، انہوں نے انشاءاللہ علیحدہ طور پہ یہ مقصد کوئی ہو نہیں، کوئی بندہ دوسرے پاسے سوچ لے جی گھر پھر کی ہو گیا، میں تو یہی تو تمہیں دسنا ہے کہ جس بچے نے قرآن پاک پڑھ لیا سب تو بڑی ڈگری آ جائے، سب تو بڑی ڈگری یہ ہے جی دل میں رب کا قرآن آ گیا، تاکہ بچوں کا حوصلہ ودے گا، یار انہیں قرآن پاک مکمل کیا، انہوں انعام ملیا ہے، وہ گل میں فلاں کے ہار پے نے، یار میں بھی قرآن پڑھا گا تاکہ مینوں بھی فلاں کے ہار پے، یہ دنیا میں فلاں کے ہار نے نا۔ ہن سرکار کی حدیث مبارکہ سنو، نبی پاک علیہ الصلوۃ والسلام کے غلاموں، میری سرکار ارشاد فرماندے نے جدوں بندہ اللہ پاک کی رضا واسطے فرمایا نماز واسطے کھڑنا، فلاں کی گل چل پئی، سرکار دی حدیث سن لو، فرمایا کہ جدوں بندہ نماز پڑھدا ہے لیکن خشوع و خضوع دے نال پڑھدا ہے، یعنی کہ نماز نیتی نال کان صاف کر رہا ہے، نماز مکمل کی دونوں کان بھی صاف ہو گئے، میں گل سمجھا رہا ہوں، اس دل داری نہیں، مقصد ہے کہ اسی نماز پڑھتے ہیں، سانوں بڑی سوچاں آندیاں نے، کدی کدھر کدی کتے کدی کتے، سرکار نے فرمایا جدوں نماز پڑھنی ہے نا تیرا دل بھی حاضر ہوگا، تیرا جسم تو ہے ہی ہے لیکن روح بھی حاضر ہوگی، جدوں نماز نہیں تے اینج سمجھ کے میں اپنے رب دے نال گلاں پیا کروں، فرمایا کہ خشوع و خضوع دے نال نماز پڑھ، پھر اللہ کریم تینوں کنا پروٹوکول عطا فرماوے گا۔ میری سرکار ارشاد فرماندے نے جدوں بندہ نماز واسطے کھلوندا ہے نا اودے واسطے جنت دے بوئے کھول دیتے جاندے، سبحان اللہ، جنت دے دروازے سارے کھول دیتے جاندے نے، 8 دے 8 بوئے اس واسطے کھول دیتے جاندے نے۔ فرمایا جدوں بندہ نماز واسطے کھلوندا ہے نا، پہلو آکھیا خشوع و خضوع نال، جدوں بندہ نماز واسطے کھڑا ہوندا ہے بندے تے رب دے درمیان سارے حجابات اٹھا دیتے جاندے، سارے پردے اٹھا دیتے جاندے کہ بندہ اپنے رب دے نال گلاں کرے۔ فرمایا کہ جدوں بندہ نماز پڑھدا ہے نا پھر جنت دے جڑے درخت نے، درختاں دے جڑے پھل لگے نے، جدوں ہوا دا جھونکا آوے تے خوشبو آندی ہے نا پھلاں دی، فرمایا کہ جنت دے جڑے درخت نے، درختاں دے بوٹیاں دے جڑے پھل لگے ہوئے نے، فرمایا کہ جڑی جنت دیاں حوراں نے نا انہاں پھلاں دے ہار بنا دیاں نے، وہ فرمایا کہ پھلاں دے ہار بنا کے انہاں دے گلاں وچ اللہ دے حکم دے نال پال گیا، جڑے پڑھ نے رب دی بارگاہ وچ حاضر ہو کے نماز پڑھدے ہیں، جب پتہ چلے لوگوں گل پیر پھلا دے ہاں مسیتے آ جا، رب فرماندا ہے میرے کول آ جا، بندہ دور نہ جا میرے ول آ جا، وہی رب فرماندا ہے میرے بندے میرے ول آ جا، جنہیں کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں گلشن سارا سجایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں سارا جہان بنایا لوگوں اس ذات نو سجدے کریا کر، اور بندیاں نہ دور تو میں تو ہو سجدہ کر میرے نیڑے آ، یہ اللہ فرما رہے ہیں میں تو دور نہ جا، بندے سجدہ کر کے میرے کول آ جا، میرے قریب آ جا، قرآن میں جس فرمایا ہے اس ذات نے سجدے کریا کر، جنہیں کل جہان بنایا ہے اس ذات نے سجدے کریا کر، جنہیں پسپا ظالمان نو کیتا، ہونے دے کافر سہنے کافر ذلیل ہو رہے ہیں پھس گئے لیکن اللہ دی ذات ہر چیز سے قادر ہے، جنہیں پسپا ظالمان نو کیتا، باطل دا کالا منہ کیتا، جس حق دا ڈنکا بجایا ہے اس ذات نے سجدے کریا کر، جنہیں کل جہان بنایا ہے اس ذات نے سجدے کریا کر، دکھاں نو پرے کیتا، دکھ آندے نے دکھاں نو پرے کیتا، جنہیں سکیاں نو ہرے کیتا، اجڑے ہویا نو وسایا ہے اس ذات نے سجدے کریا کر۔ غرور و تکبر مٹاتا ہے سجدہ، بشر کو خدا سے ملتا ہے سجدہ۔ اللہ کی بارگاہ میں ابتدا ہے، اللہ تعالی ہمیں ساری